مرنا اللہ دے امر نال حکم نال، دفن ہونا بھی او دے امر نال ہے، او دے حکموں بغیر مردہ نہیں، او دے حکموں بغیر دفن بھی نہیں ہوتا۔ یہ نہ سمجھیا جے کہ اتفاقی طور دے اوتے کوئی کسی جگہ تے دفن ہو جاندا ہے یا اتفاقی طور تے مر جاندا ہے۔ ہر مومن مسلمان نو پتہ ہے کہ اللہ دا حکم ہوندا ہے، نہ گاں ہوندا ہے قدم نہ پیچھے ہوندا ہے، بر وقت روح پرواز کر جاندی۔ اسباب موت ہزاراں نے، علت موت ایک ہے۔ اسباب موت ہزاراں نے، علت موت ایک ہے۔ دوسرے سادے لفظیں ہیلے بہانے ہزاراں بندے نے، تے جان کڈن والی شے او دا حکم کن ہو جا، جے دے نال ساری خدائی بندی اسے نال ہی جان نکل جائے۔ اسباب بندیاں دے ہاتھ وچ ہیں، جان بندیاں دے ہاتھ وچ نہیں۔ کوئی فیر مار سکدا ہے، یہ بندے نو طاقت ہے۔ سوٹا مار سکتا ہے، کسی نو اگے چ دھکا دے سکتا ہے۔ ہزاراں اسباب نے مارن دے، یہ ہیلے بہانے نے۔ حقیقت یہ اسباب ہیں، سبب ہزاراں پائے جان، چارے پاسوں مارن دے ہزاراں طریقے لوگ اپنا لین، او دا امر نہ آوے تے مر نہیں سکدا، جے آ جاوے تے سبب نہ بھی ہوئے تے تاں وی لگا جاندا ہے۔ یہ مسئلہ ہر کسی نو معلوم ہے، لیکن اس دے اوتے جناب دے گوش گزار کرن والیاں گلاں جڑیاں کرنیاں نے وہ اس مسئلے تے نے کہ دفن جتھے ہوندا ہے نا، مدفن جنوں کہندے نے، قبر کہندے نے، جتھے مرن تو بعد بندہ رہندا ہے وہ بھی خالق دے امر نال ہوندا ہے۔ اوتھے خبردار کسی انسان دی اپنی مرضی نہیں ہوندی، جرت نہیں کسی دی وہ کسی نو کسی تھان دے دفن کر دے جنہ چر وہ نہ چاہے، او دا امر نہ آوے۔ ہن کسی واسطے پیڑی تھان منتخب کرے تو وہ بھی خالق دا کام ہے، جے چنگی تھان منتخب کرے یہ بھی او دا ہی کام ہے۔ حدیث شریف وچ آوندا ہے جتھے بندہ دفن ہوتا ہے یہ اوہی تھان ہوندی ہے جتھوں ادا خمیر بنانے مٹی چکی گئی سی، جتھوں دی مٹی ہوندی ہے اوتھے ہی دفن ہوندی۔ ذرا اونچی بولو ذوق نال سبحان اللہ۔ تواڈے ہوش و حواس خواباں وچ نہیں ہونیاں جڑیاں میں گلاں کرنیاں، کسے دے خواباں وچ نہیں ہونی، اللہ دے فضل نال۔ توجہ ذرا پھر سمجھو، دفن اوتھے ہی ہونا ہے جتھوں بنیا سی۔ تے بناون والا کون سی؟ بولو، بناون واسطے مٹی چکن والا کون سی؟ حضرت جبریل امین نو بھیجیا، اسرافیل نو بھیجیا، آخر حضرت عزرائیل علیہ السلام چوک کے لے گئے سن۔ حضرت سیدنا عزرائیل علیہ السلام مٹی مبارک چاون والے سن، مٹی چاون والا نہ تو سینم، جڑا خمیر پروردگار نے بناونا سی، جے او دے واسطے مٹی چکن والا رب دا فرشتہ مبارک حضرت عزرائیل ملک الموت آئے سن، تے سمجھ لے جے رب دے امر نال عزرائیل آئے نے، رب دے حکم نال ملک الموت آئے نے، مٹی جتھوں جتھوں دی ہے سی ہر کسی دی چک کے تیار فرمایا پتلا۔ سونیا پھر سمجھ لے جے بناون وچ تیرا اختیار نہیں، پھر دفن کرن دے اندر بھی تیرا اختیار نہیں۔ قربان جاواں
نہ کسے بادشاہ دا، کسے انسان دا، ماڑے تگڑے دا کوئی دخل نہیں۔ بناون والے رب العالمین نے حضرت اسرائیل نو بھیج کے مٹی چکائی سی، خمیر تیار ہویا ہے۔ سجنا جے بناون دے اندر کسے دی مرضی نہیں، بناون وچ کسے دی شرارت نہیں، بناون وچ کسے دی دشمنی دوستی دا تعلق نہیں، جیڑی رب سونا مرن تو بعد تھان دیندا انہیں وہی دینی ہے۔ پھر سمجھ لے اس تھان دے وچ بھی کسے دی مرضی نہیں، کسے دا اختیار نہیں، جتھے جتھے چاہندا ہے اوتھے اوتھے رکھ چھڈدا ہے، جتھوں بنایا سو اوتھے لے جانا ہے۔ علم والا ہے، بے علم نہیں، انہوں ساریاں خبراں نے۔ میرے فرشتے نے کیڑی تھان تو مٹی چکی سی، بناون ویلے جتھوں سونے اسرائیل علیہ السلام نے رب دے امر دے نال مٹی چکی سی، وفات تو بعد موت تو بعد اسی تھان تے رب سونا دفن کردا ہے۔ اے کسے دی دشمنی تے دوستی دی کوئی مداخلت نہیں ہو سکتی۔ جے کسے نو بھیڑی تھان لبے او دے وچ بھی کسے دی مرضی نہیں، جے کسے نو چنگی لب جاوے او دے وچ بھی کسے دی مرضی۔ دعوی سی نہ مردہ اپنی مرضی نال، نہ دفن اپنی مرضی نال ہوندا ہے، نہ کسے دی مرضی نال مردا ہے، نہ دفن کسے دی مرضی نال ہوندا ہے۔ مارن چ مرضی رب دی، دفن کرنے چ مرضی رب دی۔ دلیل کی دتی سونیا، دلیل کی دتی ہے؟ یہ گل مشہور ہے، دلیل کوئی ایسی نہیں دتی جڑی کسے کتاب وچ لکھی ہوے، جگ دی سنی ہے۔ جگ مندا ہے جتھوں بندہ بندا ہے اسی تھان تے دفن ہوندا ہے۔ تے ہن سمجھ لے جدوں بنیا سی او دے وچ اللہ تو سوا کسے دی مرضی نہیں سی، کہ ہے سی؟ جدوں بننے ویلے کسے دی مرضی نہیں، مرن ویلے بھی نہیں، دفن ہون ویلے بھی۔ بنایا بھی بغیر پوچھن تو، بنایا بغیر پوچھن تو، ماریا بغیر پوچھن تو، دفنایا بھی بغیر پوچھن تو، اٹھانا بھی بغیر پوچھن تو۔ اس مالک دے کم نے بنایا بھی امر نال، ماریا بھی امر نال، دفن بھی امر نال کرنا سو، اٹھانا بھی امر نال سو۔ یہ سب کم ہو گئی نے، یہ کسی دی دوستی کسی دی دشمنی کا کوئی دخل نہیں۔ یہ نہ سمجھی فلانیاں نے مار کے فلانی تھان سے سٹ دیتا ہے، نہ وہی چاہتا سی جتھے چاہتا سی اوتھے ہی چٹایا نو۔ آ سونیا یہ تمہید میرے موضوع دی بن گئی، میری اگلی گل دی تمہید بن گئی۔ رب وحدہ لا شریک مولا ادھر ویکھ، سب نبیاں دے مقبرے دفن ہون دیاں تھاواں رب وحدہ لا شریک مولا نے ظاہر نہیں کیتیاں۔ حضرت خلیل اللہ علیہ السلام دے بارے وہ بھی روایت مختلف ہوندیاں نے، دوسرے دے بارے پتہ کوئی نہیں۔ رب وحدہ لا شریک نے اپنے حبیب کے دفن ہون والی تھان آپ ہی منتخب فرما کے سارے جگ نو پر ملا وکھا دتی سو۔ فرمایا حسن دے کے تو رو حسن دے کے تو
تینوں دتا کسے دلاسا عمر بندے دی یارا گزری عمر بندے دی یارا گزری جویں پانی بچی پتاسا سچ پلٹ نہ سک سے پاسا صاحب کو لے کھا منگسی او مالک کو لے کھامسی رتی گھٹنا ماسا سونیا توجہ فرما اللہ وحدہ لا شریک مولا نے اپنے حبیب واسطے تھان آپ ہی چنی سی جدو ہر واسطے چنتا ہے اپنے یار واسطے کہو جی چنی ہونی ہے سونے نے چنی قربان جاواں قربان جاواں قربان جاواں اللہ وحدہ لا شریک مولا نے دوسرے واسطے کچھ اور اصول بنائے ہیں لیکن نبیاں دے دفن ہون دا اصول ہی وکھرا ہے اللہ دے نبیاں دے جنازے نہیں چکے جاندے جنازے نہیں اٹھائے جاندے جتھے دفن جتھے وصال ہوندے جتھے وفات ہوندی ہے رب وحدہ لا شریک مولا جنازے اٹھانا نبیاں دے گوارا نہیں کرتا آندا جتھے میں جان لئیے ایتھے ہی دفنا دے بول دے نہیں عمرو توجہ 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 ذرا پکی گل اللہ تعالی نبیاں دے جنازے کیوں نہیں اٹھن دیندا دساں ادھر ویکھو توجہ ہے سونیا کیوں نہیں اٹھان دیندا جنازے دوسریاں دے جنازے اٹھن لوگ آخدے نے مردہ جا رہے ہیں میت جا رہی ہے رب نو اینا خیال بھی گوارا نہیں ہو گندا نا موڈیاں تے آیا تے آکھن گے میت نو لے چلے نے تے میرے ہون زندہ بولو اے مرو تا کر کے نبیاں دے جنازے اور وچ واعظانہ مقررانہ اگر تھوڑا جا نقطہ ہو رہا کر دیاں تے وچ یہ راز بھی ہے کہ موڈیاں تے انہاں نو چکنا ہے یہ تے زمانے دے بھار چکن آئے نے بولدا نہیں انہوں گوارا ہی نہیں ہوتا ہر نبی جتھے وصال ہوتا ہے اوتھے ہی دفنیندا ہے بولو اے تے چاونا چکنا نہیں پیندا نبیاں دے جنازے اٹھائے نہیں جاندے بولو اے اور ایتھے
اگر آخو تے ختم نبوت دے حوالے نال ایک بے مثال جی گل کردے ہیں. ادھر ویکھ سونیا نبی جتھے فوت ہوندے نے اوتھے ہی دفنائے جاندے نے. کیوں رب وحدہ لا شریک مولا پاک تو پاک تھا چن کے انہوں نے مثال دینا ادھر ادھر نہیں. جیڑی انہوں نے شان دے لائق ہوندی ہے اسی تھان تے رب سونا جان لیندا ہے وفات دیندا ہے. او سونیا او نبی کیویں جڑا مرے لیٹرین مرزا قادیانی کتنے مریا سی لیٹرین. ہن چاہیے تے سی جے نبی سی تے قانون تے وہی سی جتھے مرے جتھے وفات آوے نبی نو اوتھے ہی دفنایا جاندا ہے. تے بابے ہوراں نو اوتھے ہی رکھنا سی. لے کدھر گئے سن؟ رب نے تے دس دتا اوتری دا تو اسے قابل ہے. رب نے دس دتا میرے پاک حبیب تو بعد جیڑا نبوت دا دعویٰ کرے گا